استاد تا علم دے شہر دا دروازہ ہے جہاں دے استاد جے ہومن ایمس چے اٹھاؤ تہذیب اٹھاؤ اسد الغابہ اٹھاؤ سیارو اعلام النبلاء اٹھاؤ سارے اہل سنت یا رجال یا کتابیں سیرت یا کتابیں انہاں دے وچ امام عالی مقام دے متعلق لفظ کہڑے ہیں کانا عالما وعاملا بالقرآن تقیا ورعا مجاہدا کہ امام عالی مقام وہ ہے جڑا متقی ہے عالم ہے عامل ہے فہیم ہے سمجھن والا ہے پرہیزگار ہے قرآن دے علوم دا سمندر ہے اوکو حسین سبحان اللہ اوکو حسین حضرت عبداللہ ابن زبیر کو اپنے دور دے اندر مسئلہ پیش آئے کہ بچے دا وظیفہ کیڑے ویلے مقرر کیتا ونجے امام علی مقام دی طرف رجوع کیتے نے میرے امام علی مقام نے فرمایا جڑے ویلے کہے مسلمان دا بچہ جم پوے تے اماں دے پیٹ تو بہر آکے ایک ساہی گھننے چانا یا رومن دی آواز چکڑھے ان دا وظیفہ میں لازم کر دو ان دا وظیفہ لکھن شروع کر دو چنانچہ جی میں میرے امام نے فتوہ دیتا حضرت عبداللہ ابن زبیر نے ان دے مطابق ہی قانون بڑھایا میرے حسین دا علم ہے تا اتنا ہے شان ہے تا اتنی ہے عظمت اتنی ہے سخاوت اتنی ہے لہٰذا جیڑے پہلو نال بھی ایک پاسوں قرآن کو دیکھو آن دے بے پاسوں میرے حسین کو دیکھو آن دے قرآن اور حسینی میں چل سن قرآن بھی فرقان ہے میرے حسین بھی فرقان ہے سبحان اللہ ان این گھل کو جلے دے دے ہیں توت اوملے دل دے وچ خیال آن دے کہ اتنی عظمتاں والا حسین اتنی شانہ والا حسین کیا انہاں کو پتہ کوئی نہیں جڑے شہید کرنا ہے کھڑے ہیں یقیناً انہاں کو پتہ ہے جاندے ہیں انہاں جو اکثریت ایسی ہے جاندے بھی ہیں اور پھر میرے امام نے مزید تعارف کرایا بھی ہے کربلا دے وچ اپنا نسب دسینے حسب دسینے خاندان دا تعارف کرینے ایک شہر دسینے پتہ ہے لیکن وقت کیوں تھے بدبختی غالب ہے شقاوت غالب ہے حب دنیا غالب ہے جتھاں دنیا دی محبت آونجے پیسے دی محبت آونجے سونے تے چاندی دی محبت آونجے زر دی محبت تے الفت آونجے اتھا کھدو تے پٹیاں پائے ونجے رہنجن اتھا بندہ حقائق کو نہیں دیکھ سکدا این وجہ تو بدبخت ہیں مارے گئے اگر تھوڑی دیر غور چکریں ہاں پتہ ہانے بھی شہید کہہ کو پہ کرے دیں اے علم ہانے سریعت تلواراں دی ذات دی چکاؤں نے یقیناً پتہ ہانے لیکن بدبختی غالب ہے سمجھ آنی پہ یہ کوئی نہ ذرا تھوڑا جب بولے سو میرے اے او گفتگو ہے جڑی بولن والی ہمیشہ خطیب اتنے بڑے مجمع کو اتنی فکری گفتگو کریں دے تو جیندیاں دی وچ الویندہ ہوں دے قبرستان ہی جہاں تقریرہ نہیں تھی سبحان اللہ قبرستان اجمیاں تقریرہ ہوں جران جنہوں کن تے ہاتھ رکھنا پوندے کہ کیسر چلا دے منی پوندی ہے جیندیاں بنجن گفتگو بئی ہوندی ہے مویاں دی وچ بئی گفتگو ہوندی ہے اگر جیندے ہوتا پہ جیندے ہومن دا ثبوت دے سو سبحان اللہ سبحان اللہ واہ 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 پتہ ہے انہاں کو یزیدیاں کو یقیناً لیکن بدبختی غالب ہے شقاوت غالب ہے امام علی مقام کو سنیانن دے باوجود نہیں سنیانا جڑی وجہ تو ازلی بدبخت بن گئے لیکن ہون تو 1400 سال گزر گئے ہون بھی لوگ نہ سنیانے حالے بھی انہاں کو کھیڑا نہ تھیوے حالے بھی پاکاں پلیتاں دے فرق دا پتہ نہ لگے حالے بھی حق باطل دی تمیز نہ تھیوے 1400 سال دے باوجود بھی اے دیکھ کے بھی کہ نہ 14 صدیاں دے اندر میرے حسین دو تے رحمت کتنی پیوست دی سبحان اللہ تے مخلوق دی طرفوں تے خالق دی طرفوں لعنت اللہ والملائکہ والناس اجمعین اللہ تے فرشتہ تے مخلوق دی طرفوں لعنت یزید تے کتنی پیوست دی ہے حالے بھی انہاں کو اگر نکھیڑے دا پتہ نہ لگے تو پھر انہاں تو زیادہ بدبخت کون ہو لیکن میں فتوہ نہ دینا یہ قرآن بھی فرمایا ہے کہ ہمیشہ ہر بندے دی طبیعت انہیں مائل تھی سی جیڑا جنوں دا ہو سی جیڑا جنوں دا ہو سی انہیں مائل تھی سی اور یہ تقاضا فطرت دا بھی ہے این واسطے میرے حضور سیدی نصیر ملت میرے مرشد کریم بولن آپ فرمائیں کہ حسین دی شان اگر پوچھنی ہے کہ جنتی کول پوچھو دوزخی کو کیا پتا دوزخیاں کول دوزخیاں دے متعلق پوچھیں دے جنتیاں کل جنتیاں دے متعلق پوچھیں دے آپ فرمائیں حسین دی شان پوچھنی ہے اہل جنت کل پوچھو کیویں آپ فرمائیں کہ
دوزخی آپ کے رتبے سے کہاں واقف ہیں، ارے دوزخی آپ کے رتبے سے کہاں واقف ہیں، دوزخی آپ کے رتبے سے کہاں واقف ہیں، دوزخی آپ کے رتبے سے کہاں واقف ہیں، اہل جنت کے ہیں سردار حسین ابن علی، ہاں اہل جنت کے ہیں سردار حسین ابن علی، حسن تخلیق کا شاہکار حسین حسن تخلیق کا شاہکار حسین ابن علی، عشق کا مطلع انوار حسین ابن علی، ہاں حسین ابن علی، حق نے باطل کو باہر اپنے نہ دیا، اس حقیقت کا ہے اظہار حسین ابن علی، اس حقیقت کا ہے اظہار حسین، اس حقیقت کا ہے اظہار حسین ابن علی، ہاں حسین ابن علی، تیرے دربار میں آیا ہے تہی دست نصیر، ہاں تیرے دربار میں آیا ہے تہی دست نصیر، تیرا دربار ہے دربار حسین ابن علی، ہاں تیرا دربار ہے دربار حسین ابن علی، دوزخی آپ کے رتبے سے کہاں واقف ہیں، اہل جنت کے ہیں سردار حسین ابن علی، حسین دی شان پوچھنی ہے تو جنتیاں کو پوچھو، جڑے صرف جنتی نہیں بلکہ جنتیاں دے سردار، سبحان اللہ، اللہ اکبر، یہ سارے مرتبے، یہ ساریاں شاناں، یہ ساریاں عزتاں خالق نے ازل دے اندر ہی جناب حسین دے نامے لکھ چھوڑیاں ہیں، البتہ انہاں دے عملی اظہار دا کربلا دے وچ آ کے پتہ چل رہا ہے، تاکہ کل کلان کوئی نہ آکھے بھی اتنیاں شاناں جو دے چھوڑیاں اللہ نے یا رسول نے اعلان کر چھوڑے، بس میں دے چھوڑیاں نے گھر دا معاملہ جیڑی شجی میں مردی آوی ہے ونڈ چھوڑے نے گھر دی گھل جو ہے، اللہ فرمائے نہیں، یہ کربلا آ کے اپنی صلاحیتاں، اپنی قابلیتاں، اپنی لیاقتاں ظاہر کرے سن، زمانے تو تسلیم کرے سن کہ یہ شانہ جنیاں ساکو ملنے نہیں میں سفارشی طور تے نہیں ملیاں، اسا انہاں شانہ دے مستحق بھی ہیں، انہاں شانہ دے حقدار بھی ہیں، انہاں شانہ دے دادے بھی ہیں، یہ ثابت کرنے واسطے خالق کائنات رکھے کربلا کو۔ اور پھر ایک جملہ بیاوی آگ چھوڑا کہ بھائی اصول ہے، میں جمعے تے تھوڑی جی وضاحت کی تھی، اصول ہے ہمیشہ پہلے ہوں دے امتحان تے پچھے ہوں دے انعام، لیکن اتھا انعام دا تے ریزلٹ دا اعلان پہلے کر دیتا گئے تے پیپر بعد اتھا ہے، امتحان بعد اتھا ہے، پرچے بعد اتھا ہے، اعلان پہلے کر دیتا گئے، ریزلٹ آؤٹ پہلے کر دیتا گئے بھی یہ جنتیاں دے سردار ہیں جنہاں دی اے شان ہے، اے شان ہے، انہی وجہ کیا ہے؟ این واسطے کہ بندیاں جا ہونجن دو قسماں، این واسطے امتاں دیاں بھی دو قسم ہیں، امتیاں دیاں، ایک ہیں صدیق مزاج،
واہ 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 واہ. فاروق مزاج، عثمان مزاج، طلحہ، زبیر، سعد، سعید، بوذر، مقداد، سلمان، صہیب، واہ واہ واہ. ایک کہنے ای مزاج دے لوگ نبی دے غلام صحابہ دا مزاج رکھن والے او تا او ہیں جن رسول دی زبان تو سنا آمنا و صدقنا، بس سنا تے گچی جھکا کے من گدہ بھی جو سونے فرمائے وہ بالکل سچے. انہاں واسطے تھین پہلے اعلان، کیونکہ انہاں سن کے مننا ہے، انہاں سنیا بھی ہے، انہاں منیا بھی ہے. این واسطے تاریخ گواہ ہے کہ جیویں حسنین کریمین دی عزت نبی دے صحابہ نے کی تھی، قیامت تک بھی کوئی پیا کرے سی. سبحان اللہ. جی میں حسنین کریمین دے مقام اور مرتبے دے لحاظ اور پاس نبی دے صحابہ نے کی تھے، این میں قیامت تک بھی یہ کوئی نہیں کر سکتا. حضرت امام حسن صدیق اکبر دی خلافت دا زمانہ ہے، آپ مسجد نبوی دی وچوں نماز پڑھ کے نکلن تو لیکن حضرت امام حسن اپنے ہم عمر بچوں دے نال مدینے پاک دی گلی دی وچ کھیت دے کھڑے جلے دید پئی نا حضرت صدیق اکبر دی تے حضرت امام حسن کیونکہ گھنگرالیاں زلفاں تو گھن کے سینے تک رسول دے نال مشابہ ہیں، رسول اللہ دی تصویر ہیں، حضور دی صورت دا عکس نظر آئے تے جناب صدیق اکبر حضرت امام حسن دے پچھوئے میں ٹور پائے. امام حسن بال ہیں انہوں نے ڈٹھے نا جناب ابوبکر صدیق آندے پائیں، حضرت امام حسن اگو بھاج پائیں. ہون امام حسن اگو تے حضرت ابوبکر صدیق پچھوں بال دا جسم ہلکا ہوندہ ہے وزن دے لحاظ نال اندر جو موومنٹ زیادہ ہوندی ہے تے وڈی عمر دا تے بڑھڑا بندہ او میں نہیں بھاج سکتا نہ میں چکاویاں دے سکتے. ہون امام حسن اگو تے حضرت ابوبکر صدیق پچھوں کافی دیر بھجن تو بعد حضرت امام حسن جلے کھڑ گئے نا تے حضرت ابوبکر صدیق کول گئے تے جناب امام حسن دی تو کھاڑی کول پکڑ کے چم دے بھی ہن. واہ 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 واہ. سبحان اللہ. چم دے بھی ہن تے جڑا جملہ ان جملے کو بھی ذرا غور نہ سنا ہے. سبحان اللہ. میں یہ جملہ البدایہ والنہایہ دیگر کتاباں تاریخ جنہیں موجود ہے یہ عربی دے جملے کو میں ذرا ایک مخصوص انداز دے وچ بھی یاد ہاں. سبحان اللہ. حضرت ابوبکر صدیق سلسلے دے اعتبار نال تن نقش بندیہ سلسلے والے دے ہو، مقصد ہے کہ سلسلہ نقش بندیہ انہاں تک پہنچتا ہے، لیکن میں چونکہ چشتیاں این واسطے نقش بندیاں دے پیرو مرشد دے قول کو میں چشتیاں دے انداز پیا پڑھنا. سبحان اللہ. واہ واہ واہ. چشتی صاحب ذرا توجہ. سبحان اللہ. کہ جناب صدیق اکبر ہوں ملے امام حسن دی کھاڑی بھی چمنن تے چم چم کے تے محبت تے ادب نال امام حسن دی کھاڑی تے ہتھ رکھ کے آدھے کھڑن یا بے ابی. واہ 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 واہ. سبحان اللہ. یا بے ابی شبیہم بالنبی، یا بے ابی شبیہم بالنبی، یا بے ابی شبیہم بالنبی، لیسا شبیہم بے علی، یا بے ابی، یا بے ابی، یا بے ابی، یا بے ابی شبیہم بالنبی، لیسا شبیہم بے علی، یا بے ابی، یا بے ابی، یا بے ابی شبیہم بالنبی، لیسا شبیہم بے علی، یا بے ابی، یا بے ابی، یا بے ابی، یا بے ابی شبیہم بالنبی، لیسا شبیہم بے علی. جناب صدیق اکبر چمدے بھی کھڑن، عربی دا شیر بھی آدھے کھڑن جہاں دا مانا اے بن دے میں قربان ونیاں سونا لالا، میں صدقے ونیاں سونا ماہی، میں صدقے ونیاں سونا بالا، تو تا اوہے جہاں تو میرا بابا قربان ہوئے، میرا ابا قربان ہوئے، میرا ڈاڈا قربان ہوئے، میرا پرداڈا قربان ہوئے، اے او سونا میرا پیو تے ڈاڈا جہاں تو قربان تھی وے، میں قسم چاہ کے ہدا ہمیں پتر علی دیں لیکن ہو بہو تصویر نبی دیں. نعرہ
تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری لیس شبیہم بے علی آکھے تو علی دے نال شکل نہیں ملدی تیری نبی نال شکل ملدی ہے ان جناب صدیق اکبر آدھے کھڑن کہ مولا علی نال کھڑن کیونکہ اون والے نماز پڑھ کے نکلن جناب علی مسکران دے کھڑن صدیق فرمے دے کھڑن تے علی مسکران دے کھڑن جی میں حسنین کریمین دی عزت قدر مقام اور مرتبہ میرے کملی والے دے صحابہ سنجانے کیونکہ منن والے ہیں ان حضور تو سنا من گدہ بئی مخلوق ہے اپٹھے دماغ دی اپٹھے ذہن دی منکر ذہن دی اللہ انہاں دے منواون واسطے رکھیے کربلا صدیق دے مزاج والیاں نبی دے منہ چو سن کے من گیتا ہے اے واقعی جنتی جوانہ دے سردار انہاں دے شانہ ہن تے جڑے ہیں اوڑے مزاج دے منکر مزاج دے ضدی طبیعت ہتھالی طبیعت انہاں آکھنا ہے قیامت تک صحیح ایویں نبی شان دا اعلان چکیتا ہے ایویں مرتبہ دا اعلان چکیتا ہے سکول جو اپنا ہے ایویں سے سند بنا کے دے دیتی ہے مدرسہ جو اپنا ہے ایویں سے پاس کر چھوڑے انہاں کرنا ہی اعتراض اللہ تے رسول نے فرمائے نہیں اور ذرا امتحان بھی دیکھو ذرا امتحان بھی دیکھو والانصاف آپ کرا ہے جو این شان دے مستحق ہنج کوئی نہ قیامت تک کوئی کنبہ آوے کوئی خاندان آوے کوئی شخصیت آوے ایمیں ذرا میرے حسین علی کر امتحان دے کے دکھاوے میں دیکھا نعرہ تکبیر پہاڑ ہوئے ہاں پہاڑ ہوئے اپنی جھا چھوڑ دے وے ہاں سہرا ہوئے ہاں پانی بن کے بہ ونجے ہاں سمندر ہوئے ہاں خشک تھی ونجے ہاں دنیا دا رستم تے بہت بڑا پہلوان ہوئے ہاں ان دا پتا بھی دل ونجے ہاں لیکن میرے حسین جڑا ہک ہک مصیبت ہک ہک تکلیف ہک ہک آزمائش بھگتیں دے ہی کھڑے متھے تے وٹ کوئی نہیں طبیعتی افسوس کوئی نہیں دماغی ڈر کوئی نہیں خوف کوئی نہیں مسکران دے ہی کھڑے سبحان اللہ سبحان اللہ تے جڑی کیفیت بنائی کھڑے نا کیا بات ساریاں قربانیاں دے کے بھی چھیکڑی ٹائم بھی جڑی میرے حسین دی کیفیت ہے نا اون کیفیت دو تے بے ساختہ عاشق روئی پوندن تے لکھ دنو ادنے کیفیت ہے ہی کہ غم ہر سجن دا سوہندے سوہندے غم ہر سجن دا سوہندے سوہندے غم ہر سجن دا سوہندے غم ہر سجن دا سوہندے سوہندے کمر خم تیلا شاں ڈھوئے دے ہاں غم ہر سجن دا سوہندے غم ہر سجن دا سوہندے غم ہر سجن دا سوہندے کمر خم تیلا شاں ڈھوئے دے ہم مقتول کس دے ذرا اف نکیتی ہم مقتول کس دے ذرا اف نکیتی ہم مقتول کس دے ذرا اف نکیتی کڑھن سائیاں قاتل کوہیں دے مقتول کس دے ذرا اف نکیتی مقتول کس دے ذرا اف نکیتی کڑھن سائیاں قاتل کوہیں دے او مقتول جائیں اف نہیں کیتی خود قاتل تھک گئے کوہینے زور لینے لیکن مقتول دی اف نہیں تھی پورا زور لائے تے کئی باری خنجر چلائے پوری ہمت کر کے پورا زور لا کے لیکن میرے امام علی مقام دا سر ہلی ہی نہیں میری امام علی مقام اف نہیں کی تھی صبر دا پہ کر ہمت دا پہ کر جرت دا پہ کر استقلال دا پہ کر بن کے
توجہ کرائیو کیا منظر ہو سی امام علی مقام دا سجدے دی وچ سر رے ظالم پورا زور لئی پائے پوری ہمت کیتی پائے امام علی مقام کو شہید کرن واسطے میری امام علی مقام فنا دے وچ چلے گئے فنا دے وچ بقا دی منزل دو رخصت تھیں حسین دی ہستی یہ فانی ہے بھی کوئی نہ جو خنجر چلے ہا انہوں جنابہ سیدہ پاک زینب سلام اللہ علیہا خیمے دے دروازے دے اندر ویر دا جہاد دہ دیاں ویر دا آخری سجدہ دہ دیاں بیٹھیں جلے ویر نظرہ تو او جلتا ہے سیدہ پاک خیمے دے دروازے دے وچ بی بی اٹھئے وطوی ویر نظر نہیں آنا سین اپنی پاک مبارک کھریاں چاہئیں وطوی ویر نظر نہیں آدھا ویر کنتے گئے راز کیا ہے مقصد کیا ہے جنابہ سیدہ علی دی بیٹی ہے سمجھ گئی ہے میرا ویر اپنے محبوب دے دیدار دے مزے لٹن واسطے محبوب حقیقی دے جلویاں دے دریا دے اندر ٹبیاں لاون واسطے محبوب دا دیدار کرن واسطے حسین زمانے دے نظراں تو چھپ گئے زمین کو آرڈر دیتا زمین جھکی ہو گئی ہے سیدہ پاک جلے ڈٹھا ہے علی دی بیٹی ہے زمین کو آرڈر دیں دیئے زمین ذرا اتنا تھی میں اپنے ویر دا آخری سجدہ دیکھنا چاہنیاں میں اپنے ویر دا دیدار کرنا چاہنیاں زمین اتے ہوئیے امام فرمین دن تلے ہو سین فرمین دے اتے ہو جلے تریواری آلڈر دا تبادلہ ہوئے سیدہ پاک اپنی جاتے کھڑ گئی ہے ویر نالو تھاؤں کھڑ کے گہل کر کے فرمین دن ویر متاں سمجھے بھین تو چھپ ویس سین اٹھیں کھڑ گئی ہے ویر کو حدیے متاں سمجھے بھین تو چھپ ویسا نا پوسی بھین دی دی دے تو نے سجدہ جت دیندہ ہیں تیری آگئی عشق دی عیدے تائیں وچ سجدے دے کس ونجنے تہوں دل وچ درد شدیدے اسلام دی خاطر محشر تائیں میں کی دل درد خریدے جنابہ سیدہ پاک خیمے دے دروازے دی وچ کھڑی ہے سین ویر دے آخری سجدے دا دیدار کرن واسطے آخری لمحات دے اندر ویر دی زیارت کرن واسطے اتھاؤں ویر کو کھڑ کے ہدیے متاں سمجھیں متاں سمجھیں بھین تو چھپ ویسا نا پوسی بھین دی دی دے تو نے سجدہ جت دیندہ ہیں تیری آگئی عشق دی عیدے تائیں وچ سجدے دے کس ونجنے تہوں دل وچ درد شدیدے اسلام دی خاطر محشر تائیں میں کی دل درد خریدے میری امام دا سجدہ دیونا سجدے دی وچ میرے حسین دا شہید تھی ونجنا میری امام دا نیزی دی نوک تے چڑھ ونجنا مگر اف نہ کرنا نیزی دی نوک تے قرآن پڑھنا ایہا امتحان میرے حسین دا تاکہ پتہ چلے اے جڑا شانہ دا اعلان تھا ایویں نہیں تھیا غور کرے مضمون میرا شروع پہ یتھین ہے ات میرے امام علی مقام جنہاں نے شانہ دا اعلان تھیا زمانے تے ایاں ہو گیا بھی حسینی نہ رتبیاں تے مرتبیاں تے درجیاں دا واقعی مستحق کے ان دے شک و شبہ دی گنجائش ہی کوئی نہیں ان میرے امام ہو گئے شہید ان پیچھا تا معاملہ کچھ اور ہونا چاہیدہ ہے پیچھا تا معاملہ کچھ اور ہونا چاہیدہ ہے کیونکہ پیچھا یا مستورہ ہیں یا بچے ہیں ڈر ونجن ہا خوف زدہ ہو ونجن ہا این وست کے جیڑا منظر دہ دی شام یا دہ دی دیگر دہائی وہ منظر ایسا ہا کہ جیڑا پہاڑ بھی برداشت نہ کر سکیں جنات بھی برداشت نہ کر سکیں کوئی بھی برداشت نہ کر سکے لیکن معصومہ نے تے خواتین نے وہ مرحلے دی وچو او این گزرین کہ زمانہ حیران ہے بھی یہ گھرانے کو اتنی جرت تے ہمت عطا کی میں تھی چنانچہ تاریخ دسین دیئے میری امام علی مقام ہو گئے شہید ظالمان خیمے جلا دیتے جل گئے خیمے جنابہ سیدہ پاک نے اور رات جیویں گزاری
جس انداز دے بھی حسین نے رات گزاری ہے زمانہ حیران ہے ایک پاسوں جناب بیمار سجاد دی بیمار پرسی کرے نین بے پاسوں معصوم بالا تے پارا بھی دینے قرآن دی منزل بھی جاری رکھی نے اور اپنے ویر دی سربری دا لاش تو بن کے بی بی بوسے بھی گھننا دیئے بلکہ اپنی ڈیوٹی بھی دین دی ہکی رات دے اندر سیدہ پاک جنیاں ڈیوٹیاں دیتیں زمانے دے بڑے بڑے بہادروں کم نہیں کر سکتے جڑے سین نے کیتن امام سجاد دی جان بچماون دے وچ بھی سیدہ پاک دی پوری قربانی این دشمن امام سجاد تدید پئی امام سجاد بے ہوشن ایک چمڑے دا مسلح تلے ہے بخار دا غشت و غش پی آنے شمر ملعون نہیں میں کٹھی ہے تلوار امام سجاد تے وار کرن لگے وار کر کے آکھن لگے ایکوں کیوں بچے وے ایکوں نہیں بچاونا چاہیدہ جلے شمر مردود اپنے مردود ہتھاں دے نال تلوار چاہ کے امام سجاد کو شہید کرن واسطے درندہ اگاں ہوئے جناب سیدہ پاک زینب عین امام سجاد کو میں اپنے پہلو دی وچ پا کے فرماون لگے نو شمر ملعونا کہ حالت تیرا دل ٹھڈا نہیں تھیا آل رسول دے اتنیاں بندیاں کو شہید کر کے مردودہ خبردار پاسے تے تھی کر سجاد کو تلوار بادی چماریں پہلے قتل کرنے تے میں کو کر والی بیمار دے قریب بنیے سیدہ پاک دی آواز دے اندر اتنی کڑک ہے اتنا جلال ہا شمر گھبرا گئے شمر تلوار نیام دے وچ پاتی ہے چا اتنے تک ابن سعد بھی آگئے اوہی شمر کو آکے ختم کرو ایک قتل قتال تے لڑائی ہر شائع مرد شہید تھی گئے اور تنال کی لڑائی سیدہ پاک پہرے بھی دیتن قرآن دی تلاوت بھی کیتی ہے عبادت بھی کیتی ہے ہون تھی گئی سویر مل گیا آرڈر چلو چھوڑو کربلا جنابہ سیدہ پاک زینب رضی اللہ تعالی عنہ مستورات کو سوار کیتا گئے اٹھا تھے امام سجاد بیمار وینالل جلے آرڈر ملا چھوڑو کربلا کہ سیدہ آخری ویلے جڑے اپنی ویر دے لاش دے سامنے آئیے امام علی مقام دے بدن اطہر دے سامنے آئیے سیدہ پاک بے ساختہ زمین دے اتے جنابہ سیدہ اپنے آپ کو سٹے آئے مدینے دمو کر کے فرمینے یا محمدہ وا محمدہ وا جدہ حازہ حسینہ و ارینہ مزمل بالدماء اے میرے سونا نانا اے مصطفیٰ جے کو کل موڑیاں تے جا کے مدینے دے گلیاں دے بھی سیر کرویں دے آوے اپنے واللیل دے ظلفاں جے کو مہارا بڑھویں دے آوے جین دے رومن تے بے قرار تھی میں دے آوے جین دی پریشانی دو تے رومن لگویں دے آوے وہ حسین اری کربلا دی زمین تے کفن کوئی نہیں دفن کوئی نہیں خون دینا لط پت حسین کربلا دی خاک تے کربلا دی ہوا حسین دی لاش تے ارد گرد توا پئی کریں دیئے ذرا اپنی مدار پر انوار دے وچوں ایک باری اکھ چاہ کے دیکھو تسے وہ حسین ہے سیدہ پاک دی جلوے آواز پاک نکلیے تمام مورخین لکھ دینے کربلا دے میدان کوئی اپنا ہی یا اوپرا ہی اے جہاں کوئی نہ جیڑا جنابہ سیدہ پاک دی آواز دوتے رو نہ پیا ہوئے سیدہ پاک آخری سلام کیتا ہے ویردہ جیڑی کیفیت ہوں کیفیت دیوی بعض نے اپنا حق نیاز مندی ادا کر کے آکھے کہ غیور بھرا دی غیرت مند بھیرا دی بھین بھی غیرت مند غیور بھیرا دی بھین بھی غیور بھیرا دی لاشوں دے ای غیرت مند مستورے ڈٹھا خاک تے خونچ سیر کریں دا پنج پاک دا پنجوان نورے کیتا سین سلام مسافر وانگوں گھن نال یتیمی پورے آکھے نہ کریں شکوا کفن دفن دا تیری بھین وطن تو دورے سیدہ پاک جی میں گزری
اللہ تورا در سلامت رکھے تورا ہاتھ بدنا تے ہاتھ چاہ کے بار بار آکھنا ول سنوا ایک باری دوبارہ سنو جا میں آپ بھی ذرا کم حوصلہ بندہ ان درد دی منزل دی وچوں میں طریقے نال گزردہ پیاں او سیدہ پاک ایک بیمار چند بچے کچھ خواتین علی دی پاک بیٹی حسین دی پاک بہن سیدہ زہرا دی پاک شہزادی پردے دی پابند خاتون نماز دی پابند روزے دی پابند خاتون زندگی دے اندر جنی نماز قضا نہیں تھئی کربلا دے اوکھے سفر دی جڑی بی بی دی تہجد قضا نہیں تھئی اتنی شرم و حیا والی بی بی جہاں دے بابے علی بھی اپنی دی دی قد کریں جڑ کے کوئی نہیں رٹھی جڑی بابے دے سامنے بھی بیڑے دی وچ ٹر دی کوئی نہیں اتنی شرم والی خاتون جی میں میدان کربلا دی وچوں قافلے کو گھن کے ٹر دی پئی سین غیور بھرا دی لاش اتے تے آئی غیرت مند مستورے ڈٹا خاک تے خون جو سیر کریں دا پنج پاک دا پنجوانورے کیتا سین سلام مسافر مانگوں کن نال یتیمی پورے آکھیں نہ کریں شکوا کفن دفن دا تیری بھین وطن تو دورے حسین ناراض نہ ہوئے مدینہ ہوئے ہاں نانے محمد دا شہر ہوئے ہاں تے کو تیری شان مطابق کفن پوا وہاں تیرے مقام مطابق قبر بنا وہاں لیکن میں ڈیوٹیاں بہوں ادا کرنی ہیں ویر میرا سلام ہوئی اور یہ مقام تے جڑی منظر کشی کی تھی ایک سید بادشاہ اپنے قلم دے وچوں حق نیاز ادا کرے نے لکھ دے ہوئے دے کیفیت کچھ این ہے کہ انصافاً پچھداں ایک مسئلہ اہل علم تو پوچھ دی ہیں انصاف دے نال پوچھ دی ہیں انصافاً پچھداں میں ایک مسئلہ کل دنیا دے علماء تو کوئی بھین ہٹائی گئی ہوئے کہیں حال چلاش پھرات جدہ ملک حیادی شہزادی ہائی گزری گنج شہداء تو ایمیں دور تو دے تھی رہ گئی ہے جی میں پاندھی دے دے رہا تو آڈر ہی قریب نام دیر دیر نکھنل سین نانے کو فریاد کر کے جی میں گزری آکھے انصافاً پچھداں ایک مسئلہ کل دنیا دے علماء تو کوئی بھین ہٹائی گئی ہوئے کہیں حال چلاش پھرا تو جدہ ملک حیادی شہزادی ہائی گزری گنج شہداء تو ایمیں دور تو دہ دی رہ گئی ہے جی میں پاندھی دہ دیرا تو یہ 1400 سال بعد اساں سن کے برداشت نہیں کر سکتے تورے جو اکثر مخلوق دیکھی جو نیر جاری ہیں رو رو بڑھے پہیں بار بار ہاتھ بد کے فریاد کریں دن ولا پڑھو ولا پڑھو ولا پڑھو یہ تا 1400 سال بعد والیاں دا حال ہے ذرا انہاں دے جگر تو پوچھو جنہ منظر سامنے دٹھا جنہ نظارہ سامنے کیتا سلطان بھرا دی لاش اتے میرے حسین دی پاک لاج دوتے سین جی میں آئیے سلطان بھرا دی لاشوں تے آئی بین جو وقت اخیرے مقتول بھرا دی لاش تو بیٹھی پتھر ہٹاوے تیرے آکھے یا اللہ تو بے پرواہ تیری بے پرواہ تقدیرے
جیڑا زلف رسول نہ پیدا اج خاک تے او شبیر اے اللہ تیری بے نیازی مدینے دی وچ رسول جا زلفاں کو مہارا بناون والا نبی دے مونڈیاں تے سوار تھیون والا حسین اج ریت تے کفن بھی کوئی نہیں اس انداز نال اس مقام نال اس شان نال جنابہ سیدہ گزری اساں سن دے ہیں سن دے ہیں ضبط نہیں تھیندا حوصلہ نہیں تھیندا پر اپنی زندگی دوتے ذرا سوچ کے دیکھو اپنی قریبی رشتہ دوتے ذرا انہا حالات کو منطبق کر کے دیکھو اگر اے جھا ٹائم آونجے کیفیت کیا ہوں دیئے لیکن میں قربان تھی ماں جنابہ سیدہ دی پاک شان تو قیامت تک ثابت کر دیتا ساڑیاں جنہ شانہ دا اعلان زبان نبوی تو تھے خالی اعلان نہیں اسائنہ ساریاں شانہ دے حقدار ہیں این وستے حق کے سلام پیش کرنے واسطے اگر اجازت ہو تو جملے آکھاں سبحان اللہ واہ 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 این گھرانے دے ذرا ایک باری گج کے درود پڑھو چاہ میں چند سلام دے شیر عرض کرنا چاہ آل محمد وآلہ وسلم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ واہ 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 کربل دیو خونی منظر کربل دیو خونی منظر یاد جو ہے اکھروں پہیے آئے کربل دیو خونی منظر کربل دیو خونی منظر یاد جو ہے رو پئیے زہرا پاک دے باغ دے گل پل زہرا پاک دے باغ دے گل پل کیوں کملے رو پئیے ہاں زہرا پاک دے باغ دے گل زہرا پاک دے باغ دے گل پل زہرا نصیر گلشن زہرا کے پیاسے پھولوں کو سلام کہتے ہیں آنکھوں میں اشک آئے ہوئے زہرا پاک دے باغ دے گل پل زہرا پاک دے باغ دے گل پل کیوں کملے اکھ رو پئیے ہاں کیوں کملے اکھ رو پئیے بس کیوں کملے اکھ رو پئیے زہرا پاک دے زہرا پاک دے باغ دے گل پھل وقت سور دے چھوڑیا گھر کو ہاں وقت سور دے چھوڑیا گھر کو نانے سائیں دے پاک شہر کو بس نانے سائیں دے پاک شہر کو ایک بیمار کو گھر وچ ایک بیمار کو کلھڑے گھر وچ چھوڑ نہ پائے اکھ رو پئیے ایک بیمار کو کلھڑے بیمار کو کلھڑے گھر وچ چھوڑ نہ ظالم تیر اے منظر بھی بڑا دردہ والا ہے ظالم تیر لگا حلقوں میں ظالم تیر لگا حلقوں میں تر تر دیکھے بال معصوم میں ظالم تیر لگا حلقوں
آہ ظالم تیر لگا حلقوں میں ہے مسئلہ صاف شریعت دا جے تائیں پکھی اڈراک نہ تھیوے او تائیں تقدیر دے قابل نہیں اونتے نہ کوئی جبر کریوے میں پوچھدا علم دے مفتیاں تو جیڑا بال اجاں تھن پیوے کیڑے مذہب وچ ہے جائز دسو اکو تیران نال چٹیوے ظالم تیرا لگا حلقوں میں ظالم تیر لگا حلقوں میں تیر لگا حلقوں میں پوچھدا ہے مسئلہ صاف شریعت دا جے تائیں پکھی اڈراک نہ تھیوے او تائیں تقدیر دے قابل نہیں اونتے نہ کوئی جبر کریوے میں پوچھدا علم دے مفتیاں تو جیڑا بال اجاں تھن پیوے کیڑے مذہب وچ ہے جائز دسو اکو تیران نال چٹیوے ظالم تیرا لگا حلقوں میں تر تر دیکھے بال یتیمے تر تر دیکھے بال مسوم ہاں تر تر دیکھے بال لاش اصغر دی چاکے خیمے لاش اصغر دی چاکے صابر خیمے اے اکھ رو پئیے بس لاش اصغر دی چاکے صابر خیمے توجہ کرے سو سیدہ زینب دیاں قربانیاں دی وچوں اے قربانی میری امام عالی مقام دہدری اپنے منصب تے تشریف فرمائن کہیں ویلے سین فضا پیغام بن کے دیتے میرے پیر حسین خیمے دی وچین عجیب منظر دیکھیں کہ سیدہ پاک زینب اپنے روحاں پتروں کو اونو محمد کو سنواری بیٹھے میرے حسین دی جو ہی دید پئیے نا فرمائنے بھین میں کو کہیں نمیں امتحان اچ مبتلا کرے نہیں عرض کی تھی ویر نانے دا فرمانے سنتی میں ہے مصیبت آونجے صدقہ دیوین ہے میرے سونا ویر مصیبتاں دے بدل دے وچ گھر گئے صدقہ دیون واسطے پئی تے کچھ ہے کوئی نہیں تیرے سر دا صدقہ دیون کی تے ایڈو بالاں دی جوڑی ہے ایڈو بالاں دی جوڑی ہے یہ تیرے سر دا صدقہ دینیاں جتنی دیر تک اے میدان دے وچ راسن اتنی دیر تک تو میرا ویر بچ پوسی یہ تیرے سر تو صدقہ دینیاں میری امام عالی مقام نے فرمایا بہن ای امتحان میں کو برداشت نہ کروا اپنی بالاں کو نہ بھیج میدان دے اندر سیدہ نے جی میں بھی واسطہ دے کے جناب امام حسین کو منوائے جلے روانہ کرن لگی ہے نا بی بی بالاں کو تے دوہاں دا منہ چم کے تے کندے بھی چاہ دیئے ہیک تا ڈسا ہے کہیں کو نہیں سن حسین دے بڑے جے ڈسا ہے کہیں کو نہیں سن حسین دے بڑے جے ہیں بھی خیال کرے علی دے دوترے ہو زخم جیڑائی جھلائے سینے دے بھی جھلائے کنڈی چنہ جھلائے تاکہ کوئی این نہ ودا آکے جو حسین دے خاندان دے ہیں علی دے دوترے ہیں تے بھج پائے ہیں تاں پچھو زخم لگا ہا ماں نصیحت کی تھی دوہاں کو ٹورے رخصت کیتے روانہ کیتے دوہاں دے رخساراں دوتے بوسے دے کے الوداع کیتے معصوم شہزادے این جتنے تک تلواراں دی جنگ تھی سکتی ہے تلواراں دی جنگ کیتی نے جڑے ویلے زخمی تھے دوہاں بھیراواں ہک بے دنال کنڈ چمی لئیے تاکہ کہیں پاسو کنڈ تے حملہ نہ تھیوے کنڈ نال کنڈ ملا کے دوہاں شہزادیاں جنگ شروع کی تھی 41 یبئی روایت دے مطابق 31 یزیدیاں کو انہم معصومہ نے جہنم پہنچائے بالآخر جلے زخمی تھے تے دوہیں شہزادے زمین دوتے ڈٹھن
تے اون ویلے خیام دو منہ کر کے میری امام دی بارگاہ دی وچ عرض کی نے آقا اپنے انہاں دو چھوٹیاں جہاں نوکروں کو سنبھالو، چھوٹیاں جہاں نوکروں کو سنبھالو۔ میرے امام علی مقام عین جیڑے رنگ نال بڑیں جا کو جی میں چایا نے تے جیڑے چاہ کے بھین دے کول گھن گئے تے جیڑا میرے حسین جملہ فرمائے سنواواں۔ پہلے اماں ٹریں دے ویلے وصیت کیتی ہے، ہن میرے امام نے جیڑی اماں نے ٹر دے ہوئے وصیت کیتی ہے وہ اماں دی وصیت سن تے آخر تے میری امام جی میں آ کے پہنچایا ول میری امام دی تلقین سنیں۔ آن محمد لال نہیں بھول دے، آن محمد لال نہیں بھول دے، سر تے ونگرے وال نہیں بھول دے، آن محمد لال نہیں بھول دے، آہے آن محمد لال نہیں بھول دے، سر تے ونگرے وال نہیں بھول دے، امڑی ریت تے لیٹ ڈوہاں کو، امڑی ریت تے لیٹ ڈوہاں کو، سینے لے اکھ رو پئیے، امڑی ریت تے لیٹ ڈوہاں کو، سینے لے میری امام چاہے فرمین سانپ امانت اپنی بھیڑا، میرے حسین چاہ کے گنن ہک بھنے جائی نو بیا بھنے جائی بہن دے حوالے کہا کیا فرمین سانپ امانت اپنی بھیڑا، تیرے لال گئے ہن مارے، اے ایویں کربل خاک جو لک گئے جیویں لک ویندے ہل تارے، اے والی دے رت وچ گھل گئے جڑے پیارن نال سوارے، قربان تھی ماں میں بھین تیرے تو جائیں دتے ہن لال پیارے، ریت تے لیٹ کے ریت تے امڑی ریت تے لیٹ ڈوہاں کو، سینے لے اکھ رو پئیے، ہاں سینے لے اکھ رو پئیے۔ میرے سین دی بھئی قربانی توجہ ہے، واہ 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 واہ، ابن زیاد دا دربار ہے، پہلے سیدان الہم کلام تھے جلے علی دی شہزادی نے جرت دا جواب دیتا ہے، شرمندہ تھی کہ پھر امام سجاد دو منہ کی تس آکھن لگا اے کون ہے، دسیا گئے علی بن حسین، موزی یاد ہے میرے کن تے لسٹ پہنچی ہے کہ کربلا علی بن حسین مارا گئے، امام سجاد فرمائے او بھی ٹھیک ہاں میں بھی ٹھیک ہاں، سارے گھر دا ہر بچہ علی ہے۔ امام سجاد نال جڑے بحث کی سی نے سید نے قرآن دے وچوں جواب دیتے تے بے عزت تے ذلیل تھے، اون ملے آلڈر دے کے حد جلاد کو این جمان کو پکڑ ون کے بہر دربار دے دروازے تے کو ٹوٹے کر دے، جلے جلاد گھمت ہے پھر اتھا حضرت سیدہ زینب پاک گھت ہے، حضرت سیدہ زینب نے پھر امام سجاد کو پہلو دی بگجد ہے تے فرمامن لگن ابن زیاد تے کو شرم تے حیا نہیں آندی، حالے تیرا کلیجہ ٹھڈا نہیں دیا، آل رسول جو اتنے کو شہید کر کے حالے تیری طبیعت مطمئن نہیں تھی، اگر یہ کو قتل کرنا ہے تبھی کو قتل کرن تو پہلے تو ساکو قتل کر، اگر ایک قتل تھی سی تو ساڑھے نال سفر دوتے نال ونجن والا بھی محرم کون ہو سی، جڑے ویلے سیدہ پاک جملے آکھیں تے درباری بول پہ انہوں نے آکھے اے امیر عورت دی گہل دوتے ناراض نہیں ہونا چاہیے، بیمار کو کی ہاں قتل کرنا ہے، یہ بیمار کو قتل نہ کرو، امام سجاد فرمائے اتھا بھی میری جان میری پھوپھی بچوائی، سیدہ دی ایک قربانی، پھر چل دیاں سمجھدار ہی وے جلے شام دا ملک آیا ہا تے شامیاں کو اے دسایا گیا ہا اے باغی دی اولادن تے جنابہ سیدہ پاک نے اتھا جلے خطبے دیتن، اگر اجازت ہوئے تو میں صرف الفاظ پردے دے الفاظ دے وچ عرض کرے ساں کہ سید کیویں گئے تے سیدہ پاک نے خطبے کیویں دیتے، استقبال کرن والے استقبال کیویں کیتا تے سیدہ نے اپنے خون دے وچوں پیغام کیویں دیتا، آگی یا موزیاں دا شہر دشمناں دا شہر
جتھاں سادات دی تصویر باغیاں دے رنگ پیش کیتی گئی ہے جی میں سادات گئے اندو تے سیدیں کلم چاہ کے لکھے نا اہل ماحول دمشق دے وچ لفظاں دا انصاف کرے جیڑے ادب پرور لوگ ہی گئے نا اہل ماحول دمشق دے وچ تفسیر قرآن دی پھس گئی قرآن دی ہر آیات اتے تعظیم دی بارش وس پئی تعظیم دی بارش وس گئی جڑے انداز نال سادات گزرن جی میں سیدہ پاک بازار دی وچ گئی ہے بازار دی وچ کھڑ کے جلے سیدہ خطبہ سنائے سارے شامی حیران تھی گئن ساکو تا کچھ اور دسا گیا اے بی بی تا کچھ بیا رنگ دسائے ساکو تا دسیا گیا باغی ہل ساکو تا ہون پتہ لگائے باغی نہیں اے تا جنت دے ونڈامن والا خان اے تا رسول دا پاک خاندان نبی دا پاک گھرانے ای مقام تے کلم چاہ کے کہنی آزمند نے لکھ چھوڑا کے نہ ہی واقف پہ کیاں گلیاں دی تے کیمے وچ بازار دے آگئی اون شمر مزاج ریایا دی میری سین سمجھ منشا گئی اسلام دی جان توہین ڈٹھی میری سین کو غیرت کھا گئی بولی ملکہ پیو دے لہجے وچ بازار دی بدل فضا گئی شام جاؤ کھیاں منزل آیا شام کھیاں منزل آیا شام جاؤ کھیاں منزل آیا جیوے گزریاں زہرا جائیاں ہاں جیوے گزریاں زہرا جائیاں محفل وچ اے حال سعیدی محفل وچ اے حال سعیدی جاں سنوائے اکھ رو پئیے بس محفل وچ اے حال سعیدی محفل وچ اے حال سعیدی کونین دیاں اشرافاں دا تھیا وچ بازار ورود ابر جفا دی بارش توں تھیا لالو لال وجود ہاں پیدل ٹرن دا حکم دیتا اون شام والے مردود سادات جویں دربار چ گئے تاریخ کھڑی موجود شام جاکھیاں منزل آیا شام کھیاں منزل آیا جیویں گزریاں زہرا جائیاں آہے گزریاں زہرا جا جیویں گزریاں زہرا جائیاں محفل وچ اے حال سعیدی محفل وچ اے حال سعیدی جاں سن میں اکھ رو پئیے کربل دے او خونی منظر یاد جو اے اکھ رو پئیے سبحان اللہ اے او گھرانہ ایک پاسوں ہی گھرانے دی شرافت دیکھو عزت عظمت دیکھو تے بے پاسوں انہاں تے آون والے مصیبتاں تکلیفاں تے پہاڑاں کو دیکھو پھر دل گواہی دیں دے کہ واقعی جنیاں انہاں شانہ دا اعلان کیتا گیا اے انہاں شانہ دے مستحق ہیں اللہ این واسطے اے امتحان دکھائیں تاکہ کل این کوئی نہ آکھے بھی مفت انعام مل گئے پتہ لگ ونجے اے امتحان بھگتاون بھی انہاں دا کم اے عزتاں تے شانہ دے تاج پاون بھی انہاں دا کم ہے اللہ اپنی بارگاہ حج سب دی حاضری میں عاجز دی حاضری منظور و مقبول فرماوے